تو ٹرے تے بیت المقدس آوے سارے انبیاء انتظار کھڑے کرے دے ہومن آدم علیہ السلام کو لوگ ہن کے تے عیسیٰ پاک تک سارے نبی منتظر ہومن کیونکہ آج آمنہ دلال بھی آندہ تو جہاں میں بیت المقدس کے اندر حضور علیہ السلام پہنچے جبریل امین نے ہاتھ پکڑ کے عرض کیتا یا رسول اللہ یا حبیب اللہ آج رب نے تو آدھی شان دکھاونی ہے انہاں سارے نبیان دا امام اللہ نے تو آکو بنا کھڑا ہے تو سا امام الانبیاء ہوئی گے تے حضور علیہ السلام نے اس پاک تے مقدس سرزمین تے کھڑے ہو کے نبیان دی امامت فرمائی اے بھی محمد اعجاز اگلی گال بعد کرے سو اتنا ایک درد دل رکھنا چاہساں حضور دے غلامہ دے سامنے او پاک سرزمین جتا سارے نبی نے نبیان دی امامت فرمائی بیت المقدس قبلہ اول مسجد اقصی آج اون جہد ہوتے تقریباً 45,000 مسلمان اے پچھلے 2.5 مہینے دے اندر شہید تھی چکے یہودیاں نے اتنا بڑا ظلم کیتا پر افسوس اسا انتظار چاہتے شاید کوئی غیرت مند حکمران بیٹھا ہوئے شاید کہیں دے اندر کوئی دم خم ہوئے جڑا سلطان صلاح الدین ایوبی دی طرح میدان اچ آکے تے اون مقدس سرزمین تو انہاں کافران تو چھڑاوے تے مسلمانہ دے ظلم بند کرا کے انہاں یتیمہ دے سر دے ہوتے کوئی ہاتھ رکھے ہاں اسا تو صرف تقریرہ کر سکتے ہیں نا صحیح جنہاں کو سارے سامان ہیں وہ کتائیں کئی حکمران نے کہیں سیاسی لیڈر نے اٹھ کیا ہوئے بھئی اسا فلسطین دے اندر ہون والے ظلم دے خلاف ہیں لیکن اون ویلے بھی اگر کوئی میدان اچ نظر آئے تو لبیک علی نظر آئیں امیر المجاہدین بابا جی خادم و صدقی صاحب دا غیرت مند بیٹا انہوں نے اتنا تک اعلان کر دیتے ہوئے کہ اے پھول نہیں بیٹھے ہوئے اگر تسا کچھ نہیں کر سکتے ساکو لو جا دو دیوارا یہ سارا سامان ساکو دے جا دو دیوارا دے اندر اگر فلسطین آزاد نہ تھی گئے تو جو سزا دے سو ساکو قبول ہو سی اے جی دلیری علی گال انہوں وقت بھی کی تھی لیکن قوم کو وقت بھی سمجھ نہ آئی پتہ نہیں لبیک علی کیا کرنا چاہتے ہیں میں کہ ایسا سلطان صلاح الدین ایوبی جیاں غیرت مند حکمران گلے دے ودے ہیں جیڑا آوے تے دین تے بھی پہرا دے وے تے نبی دی عزت و ناموس تے بھی پہرا دے وے اس ملک دے اندر رہن والے مسلمانہ دی عزت تے بھی پہرا دے وے سادیاں ماما سادیاں بہنا سادیاں دھیریاں دی عزت بھی محفوظ ہوئے تے رات کو اساں اگر جناب والا چوک دے ہوتا یا دکان کھلی چھوڑ کے روڈ دے ہوتے لگے ونیوں تا سویرے آ کے دیکھوں تا دکان چو 1 روپے دی چوری بھی نہ تھائی پیو اسا او نظام چاہنے ہیں بیا سادہ کوئی مقصد نہیں بہرحال آسی ضرور انشاءاللہ آمنا ضرور ہے پہلے جناب والا انہوں نے ساکو روکن دی کوشش کی تھی ایسا رکے نہیں ملک گھنن دی کوشش کی تھی ایسا وکے نہیں بات روکن دی کوشش کی تھی ایسا رکے نہیں جھکاون دی کوشش کی تھی ایسا جھکے بھی نہیں ہونوں نہ ہے کہ جی انہاں کو آمن دے ہو لیکن انہاں دے بندے ایسا اسمبلی جنہ پہنچان دے سوں میں کہ میرے کو ایک دوست پوچھتا پیا انہوں نے کہ یار تقریباً 30 تو 35 دے قریب تحریک لبیک نے سیٹاں کی دیں 60 لاکھ دے قریب انہاں دی رپورٹ دے مطابق تحریک لبیک نے ووٹ کی دا لیکن بندہ سارا اسمبلی نے مجھے دیتا پچھلی باری بھی میں کی دینے لیکن میں کہتی کوئی مسئلہ نہیں اسا نمے جذبے دے نال اج تو ولا شروع تھی گئے اسا رکنے نہیں اسا جھکنے بھی نہیں